حضور میرے دوست ڈاکٹر اکرم تے غلام مصطفی انہاں دی فرمائش ہے کہ اصل ساجد صاحب ہیں محمد پور وچ انہاں دا بند ہوے ساجد دادا چھوڑے جدا بھائی تے سوان والے وچھڑ جاویں تے بندے نوں رات تے نیند نہیں آندی بلے آلا ملے حضور جڑا مجید پیش کر رہے ہیں او میرے دوستن شاعر ہیں ماشاءاللہ بڑے اچھے ساڈے علاقے دے یونس فقیر صاحب نال بھی فرمائش ہے کہ اسلم ساجد دا بند ہوے ساجد صاحب دا گیت تے ساجد صاحب دے بیلی رٹھے انو کئی دے ہو گئے تے ملدا نہیں پیا اللہ کہیں دے بیلی نہ وچھوڑے انہاں دے جدائیاں چ بندہ مار مک ویندا ہے ایک دے ساجد بیٹھے بیٹھا دل نو آدا ہے میں اللہ جا سلن ملے سی مولا جا سلن ملے سی میں دل کملا میں دل کملا نہ دھیر روایا کل شاہتے عمران شاہ انہاں دی فرمائش تے لیاقت شاہ صاحب دا بندے تیرا دا ہے I'm
ਮਹਿਮਨਿਆ ਏ ਵਕਤ ਦਾ
دادی خوشی دے ماحول تے بیٹھے ہو دل کھول تے دادی ہو سبزی آئی تازی صدیق میوزک سنٹر تے میرا مولا بورا حضور والا اس محفل دی ریکارڈنگ صدیق میوزک سنٹر ہائی ورڈ چشتیاں دی طرف پیش کیتی جاندی تے ریکارڈنگ جینیئر عباس صدیق صاحب